کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، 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 سارے دا سارا ملے سارے دا سارا ملے جنوں پیار مصطفیٰ دا، کہ سارے دا سارا ملے جنوں پیار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، اور جد کوئی یزید ابھرے ڈٹ جاویں تو بھی ایویں، جد کوئی یزید ابھرے ڈٹ جاویں تو بھی ایویں، جویں کربلا چ ڈٹے جویں کربلا چ ڈٹے پریوار مصطفیٰ دا، کتنا پیارا لگدا ہے دربار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، اور نسبت دا مان پوچھنئی، نسبت دا فیض پوچھنئی، پوچھ لے بلال کولوں، نسبت دا فیض پوچھنئی، پوچھ لے بلال کولوں، نسبت دا فیض پوچھنئی، پوچھ لے بلال کولوں، کعبے تے بانگ دے وے، کعبے تے بانگ دے وے حبدار مصطفیٰ دا، کعبے تے بانگ دے وے حبدار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، اور نہ ہی دوا دی لوڑے نہ ہی شفا دی لوڑے، نہ ہی دوا دی لوڑے نہ ہی شفا دی لوڑے، مر جاوے بس مدینے مدینے، مر جاوے بس مدینے بیمار مصطفیٰ دا، مر جاوے بس مدینے بیمار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، اور قرآن دا جے پوچھنے ناصر خلاصہ کیے، قرآن دا جے پوچھنے ناصر خلاصہ کیے، قرآن تے ہے سارا سارا، قرآن تے ہے سارا کردار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا، سارے دا سارا ملے جنوں پیار مصطفیٰ دا، کتنا زمین تے سجدہ دربار مصطفیٰ دا۔